واللہ غفور رحیم۔ اللہ فرما دینا میرا سونا پیغمبر اگر اے لوگ اللہ نال محبت کرنا چاہ رہے ہیں، انہاں دا دل ہے، اے انہاں دا دعویٰ ہے کہ ساڈی اللہ نال محبت ہو جاوے، اللہ فرما دینا انہاں نو دس دیو جیڑا میرے سونے محمد دی تابعداری کرنا شروع کر دے وے، سونے محمد دے آنکھیں لگنا شروع کر دے وے، سونے محمد دی سنت دے اتے عمل کرنا شروع کر دے وے، سونے محمد دی سنت دے اتے عمل کرنا تیرا کام ہے، پھر تو نہیں تیرا رب آپ تیرے نال محبت کرے گا۔ اللہ فرماندے نے تو میرے سونے محمد دی تابعداری کر کے دکھا تے صحیح، تابعداری کرنا تیرا کام ہے، یحببکم اللہ، پھر تو نہیں تیرا اللہ تیرے نال محبت کرے گا۔ کون محبت کرے گا؟ تیرا اللہ تیرے نال محبت کرے گا۔ پھر ویکھو نا جنہ لوگاں نے محبت کر کے دکھائی اللہ رب العزت دے نال سونے محمد دی تابعداری کر کے دکھائی ہے تے اللہ انہاں نال محبت ان کی تھی، اللہ نے اپنے قرآن کے اندر اعلان کر دیتا او میرا سونا پیغمبر اولئک حزب اللہ رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ اعلان کر دیتا اولئک ہم الصادقون اولئک ہم المفلحون۔ اے انسان تابعداری کر کے دکھا دے صحیح سونے محمد دی تابعداری تے کر، جس وقت نماز دی اندر تینوں بھول لگ جائے، نماز دی اندر تینوں کوئی مسئلہ بن جاوے، آ جاندے استاد اور اکول استاد جی مسئلہ دسو، روزے اندر مسئلہ دسو، زکاة دا مسئلہ دسو، حج تے جانے تے مسئلہ دسو، عمرے تے جانے تے مسئلہ دسو، کدی پتر دی شادی ہوئے تے استادانو آ کے تو نہیں پوچھیا استاد جی دسو نہ سونے محمد کریم نے شادی کیویں کیتی ہے، میں بھی پتر دی شادی ہو جکر حق بنتا ہے کہ نہیں بنتا؟ اس ٹائم بھی آ کے پوچھ دوں سونے محمد کی سنت کی ہے، سونے محمد نے شادی کیویں کی تھی، آج ساڈا حال کی ہے اسی شادی ہے تے اس نو اپنے واسطے وبال بنا لو، مرنا ہے تے اس نو اپنے واسطے بولو تے صحیح